کجھ عرصہ پہلے کسے مہا پرش آکھیا کہ بیگرز کانٹ بی چوزر، یعنی بھکاریاں دی اپنی کوئی مرضی نہیں ہوندی۔ بھکاریاں دی اپنی مرضی ہوندی ہے یا نہیں ہوندی، لیکن بھکاری بننا اپنی مرضی نال ہوندا، اور پاکستانی قوم اس گل نوں سیریس لے کے کجھ زیادہ ہی بھکاری بن گئے۔ السلام علیکم، بیٹھک وچ جی آیاں نوں۔ میرا ناں احسان ہے اور پاکستان وچ اک سروے دے مطابق 3 کروڑ 80 لکھ بھکاری موجود ہن، یعنی 24 کروڑ دی آبادی وچ تقریباً 4 کروڑ بھکاری، یعنی ہر چھیواں بندہ پاکستان وچ بھیک منگدا یا بھیک منگن والیاں سرگرمیاں کسے نہ کسے حوالے نال شامل ہے۔ اک ایوریج بھکاری کراچی وچ 1450 روپے دی دیہاڑ لیندا، لاہور وچ تقریباً 1100 دی، اور اسلام آباد وچ اگر منتھلی ہک سروے آیا، ہک عام بھکاری 50,000 روپیہ منتھلی کماندا، جیہڑا بھیس وٹا جاندا، اوہ تقریباً 2 لکھ روپے تک ماہانہ کماندا۔ ہن جیہڑا تقریباً اگر ایوریج کرو پورے پاکستان دی، تے ہک بھکاری 950 توں لے کے 1200 دے درمیان دیہاڑ لیندا۔ ہن جنوں 1250، 1200 روپیہ بغیر کسے محنت توں، بغیر کسے ہتھ ہلایاں مل ونجے، تو اوہنوں کیہڑی لوڑ ہے مستریاں نال مزدوری کر کے یا دیہاڑی لا کے یا محنت کر کے اوہنوں دھکے جھل کے پیسے کمان دی؟ اچھا، اس وچ قصور بھکاریاں دا نہیں، ساڈا اک سماجی رویہ بن گیا کہ اسی سمجھدے ہاں کہ بھیک جیہڑی ہے نا، اسی جیہڑی ثواب دی نیت وچ دینے آں چیز، اوہ اس وقت قبول ہے جس اسی کسے منگتے نوں دینے آں۔ پاکستانی قوم بہت غریب ہونا دے باوجود بھی دنیا دیاں پنج وڈیاں قوماں شامل ہے جیہڑیاں ڈونیشن دینیاں، جیہڑیاں صدقہ زکوٰۃ کینیاں۔ اس دی اک وجہ تے ایہہ ہے کہ اسی نیچرلی سخی لوگ آں، ساڈی کوشش ہوندی ہے کہ تھوڑا جیہا بھی کمائیے تو اس وچوں بھی کجھ خدا دے راہ تے دیویے، اور دوئی اللہ نوں راضی کرنا واسطے اساں کجھ نہ کجھ دینا۔ ہن اس رویے، کیونکہ ایہہ آسان انکم ہو گئی ہے، تے اس رویے دی وجہ توں بہت ساریاں لوکاں اینوں مطلب پیشہ بنا گھدا۔ بھکاری جیہڑے اسی، جنہاں نوں اسی سڑکاں تے، چوراہیاں تے، چوکاں تے، بس سٹاپاں تے، ہوٹلاں تے یا مختلف جگہ تے اسی جنہاں نوں بھیک دینے آں، ایہہ کوئی ضرورت مند ہونے یا نہیں ہوندے، لیکن اک پوری اک انڈسٹری ہے، اس دی اک پوری ویلیو چین ہے۔ ایہہ اس دیاں تنظیماں، اس دیاں کمیٹیاں جیہڑیاں اینوں رن کرینیاں۔ تساں اکثر ویکھیا ہوسی کہ اکثر خواتین بچیاں نوں چا کے بھیک منگدیاں ہوندیاں اور بڑے لاغر جیہے، کمزور جیہے بچے ہونے ہن، اور بچے نہ روندا ہوندا، نہ تنگ کریندا ہوندا، کجھ بھی نہیں ہوندا۔ بچیاں نوں بنیادی طور تے صبح الکوحل پیوا کے انہاں نوں لے کے آندا ویندا تاکہ بچے مست رہن، بے ہوش رہن، اور تاکہ پورے دن ڈسٹرب نہ کرن اور بھیک جیہڑا نا، اوہ بھیک تے جیہڑا عمل ہے، اوہ روانی نال جاری رہے۔ اچھا، بچے پیدا کرن والیاں عورتاں ہور ہوندیاں ہن، فیر انہاں دی بچیاں دی سپلائی ہوندی ہے۔ جتنا بچہ بدصورت اور لاغر ہوسی، اتنی اس دی مئو نوں، اس دے والدین نوں زیادہ ملسی۔ فیر انہاں دا پک اینڈ ڈراپ پوائنٹ ہونے ہن، فیر انہاں the اک ایریا ہوندا، اس ایریا وچ کوئی دوآ آ کے بھیک نہیں منگ سکدا۔ تے اک پوری انڈسٹری ہے، پوری اک سٹرکچرڈ انڈسٹری تسی اینوں آکھ سکدے ہو کہ پلانڈ انڈسٹری ہے جیہڑی کم کریندی ہے پئی۔ اچھا، ثواب دی نیت نال دے تے چھوڑنے آں، لیکن اوہ ثواب جیہڑا ہوندا، اسی سمجھدے آں کہ شاید جیہڑا منگنا والا اوہ ہی ساڈے بھیک دا یا ساڈی مدد دا، ساڈے صدقے زکوٰۃ دا حقدار ہے۔ ہن اس دی حوصلہ شکنی کنج کرنی ہے؟ ہن انج بھی نہیں ہو سکدا کہ میں تہانوں آکھاں کہ تسی بھیک یا مدد کرنا بند کر دیو، بھیک دینا بند کر دیو۔ تے اس دا متبادل کی ہے کہ ساڈے معاشرے چ بے شمار سفید پوش طبقہ ہے جیہڑا بغیر بھیک منگے توں شاید راتی بھکھا سیں رہندا، لیکن بھیک نہیں منگدا۔ ہن آئیڈینٹیفائی کنج ہووے، ہائی لائٹ کنج ہووے کہ ایہہ یار پیشہ ور بھکاری ہے اور ایہہ سفید پوش ہے۔ ویکھو، اگر بڑیاں سادیاں جیہیاں کجھ دو تین مثالاں، اگر کوئی 60 سال دا بزرگ ہے اور اس دے باوجود اوہ ریڑھی دھروک رہیا، تو اس کول تسی کوئی چیز لیندے ہو تے 10، 5 اگر اوہنوں تسی زیادہ دے دیندے ہو تے یقین رکھو کہ ایہہ بھی اتنا ہی ثواب ہے جتنے تسی کسی پیشہ ور بھکاری نوں دیندے ہو، شاید اس توں زیادہ ہووے ثواب۔ تے اس دے علاوہ ڈلیوری بوائے جیہڑے فوڈ ڈلیور کردے نیں ساڈے گھر تے، انہاں نوں تسی تھوڑی مدد دے دیو، جیہڑا موچی بیٹھیا تسی انہاں دی تھوڑی جیہی اضافی مدد کر دیو، جیہڑا دیہاڑی دار تہاڈے گھر پوری دیہاڑ کم کریندا اوہنوں تسی 100 روپیہ زیادہ دے دیو، جیہڑا مالی ہے اوہنوں تسی تھوڑا جیہا زیادہ دے دیو، جیہڑا ایجا بندہ تسی ویکھو کہ اس لاغر جسم دے باوجود اوہ محنت کر رہیا، تسی اس دی محنت بدلے اس تھوڑا جیہا کم کرا کے زیادہ پیسے دے دیو۔ یقین کرو کہ وی ثواب دا کم ہے، بلکہ اس توں زیادہ ثواب دا کم ہے۔ اور تہاڈی ایہہ مدد ہے، سفید پوش نوں محنت زیادہ پیدا کریسی اور بھکاری اس دی شکنی ہو۔ ہن بھکاری مدد کرنی وی ہے تے اس صورت کہ تسی اس نوں کھانا کھوا دیو۔ تے ایہہ ساڈا اک معاشرتی رویہ، اسانوں اوہ جیہاں لوکاں دی حوصلہ افزائی کرنی چاہیدی ہے جیہڑے لوک لاغر ہون دے باوجود، اپاہج ہون دے باوجود، معذور ہون دے باوجود وی محنت کر کے کھانے۔ اسی اپنا 10، 20، 50 روپیہ اس ٹیکسی ڈرائیور نوں، اس رکشے والے نوں، اس فوڈ ڈلیوری بوائے نوں، اس مالی نوں، اس موچی نوں، اس سبزی والے نوں، اس ریڑھی والے نوں، اس سامان لوڈنگ ان لوڈنگ والے نوں اسی اگر دے دیاں تے ایہہ زیادہ ثواب دا وی کم ہے اور اس وچ اک معاشرتی مثبت رویہ اپنان وچ وی مدد مل اور اس جیہڑا ناسور ہے، اس توں وی اسی، بھیک والا ناسور، اس توں چھڑانا ہے، اسی کافی حد تک کامیاب ہو سکدے ہاں۔